سسٹر اے جی یو کے چ، صدقہ جاریہ۔ بھین، پیغام تیرے واسطے آ کہ گل کہندے ہوندے کہ سونہہ دوو جی دی، نہ پت دی، نہ دھی دی، اپنی بندہ گل کرے، کسے دی وی نہ کرے۔ ویکھ ویکھ، میں کہیا پانی۔ پیارے بہن بھائیو، کیا حال چال؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی ہے جی صبح، صبح دا ولاگ سٹارٹ کرن لگی آں میں، کیونکہ اج بچیاں نوں چھٹی سکولوں، تھوڑی جیہی دیر نال اٹھے سی۔ اور اسی تے خیر میں تے ندیم جلدی اٹھ جانے آں نماز دے ٹائم، کیونکہ دودھ آلا آنا ہوندا، فیر دودھ لینا ہوندا، دکان کھولنی ہوندی اے۔ اور بچے ایہہ اے کہ چھٹی والے تھوڑا لیٹ اٹھدے، تہانوں پتہ ہی اے جو چھٹی ہووے بچیاں نوں۔ تے اور جی فیر میں ہن لگی سی گھر دا کم کرن، اور میں کہیا چلو اپنا ولاگ وی سٹارٹ کردے آں۔ اور جو بھین بھائی پریشان نیں، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے، جو بیمار نیں، اللہ پاک تندرستی لمی زندگی دیوے، جنہاں دی اولاد نہیں اے، اللہ پاک نیک صالح اولاد دیوے۔ ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں۔ اور میں لگی سی ہن صفائی وغیرہ کرن، میں کہیا صفائی وغیرہ کردے آں۔ اور اللہ دا شکر اے اج دھپ نکلی اے۔ دو تن دن تے فیر لگاتار وی ہلکی ہلکی بارش ہوندی رہی اے اور موسم کافی خراب سی، ہوا ٹھنڈی، وی دوبارہ سردی آ گئی۔ تے وی ہن موسم اج ماشاءاللہ اچھی دھپ نکلی ہوئی اے۔ تے جی کردے آں اپنا جیہڑا گھر دا کم اے۔ اور جی ہن میں دھون لگ گئی جی کپڑے، وردیاں وغیرہ بچے دھونے، کچھ کپڑے دھون والے سی۔ اور میں کہیا نال ہی دھو لواں، کم کم کر لیا سی، کپڑے دی صفائی وی کرتی اور سیرنی وی۔ بس کپڑے دھو لئیے، فیر جانا جی اسی بازار، کیونکہ سانوں شادی اے، اج مہندی اے اور کل آنی جی برات، بچی دی شادی اے۔ اور دور وی نہیں اے، نزدیک ہی اے، ساڈے محلے دے وچ ہی اے۔ اور بازار جانا جی، اقرا جتی نہیں ہیگی تے اقرا جتی لین جانی اے۔ تے میں کہیا چل ہلے بازار وی دیر نال کھولدے نیں، 11، 12 توں پہلے بازار وی نہیں کھولدے۔ چلو میں کہیا گھر دا کم پہلے مکمل کر لئیے، فیر انشاءاللہ ویہلے ہو کے جانے آں جی اور جتی لیا کے دینے آں۔ ایہہ جی نیل جیہڑا سفید کپڑیاں نوں لگائی دا اے۔ اقرا دی اے نا دوپٹہ اور شلوار سفید۔ کپڑے دھو لئے آ اور میں نتار وی لئے نیں۔ نیل لان نال ایہہ ہوندا اے کہ کپڑے چ نا، سفید کپڑے چ چمک آ جاندی اے، پتہ لگدا کہ دھوتا ہویا اے۔ اوویں سفید کپڑا وا تے نیل نہ لاؤ، بلیچ نہ پاؤ، نیل نہ لاؤ، ایویں لگدا جیویں میل خورا اے۔ رعب آ جاندا کپڑے چ۔ تے کپڑے۔ ہاں جی، میں تاں کپڑے پا دئیے۔ جلدی سکدے نیں۔ پا لئے وی سکنے، تھوڑے جیہے کپڑے سی بس، وردیاں وغیرہ۔ اک سوٹ سی بچیاں دا بس۔ ہوا چلن ڈئی اے، دھپ وی لگی اے، ہور گھنٹے تک سک جانے آ۔ جی میں ہن پین لگی جی چائے، کپڑے دھوتے سی، ہن میں کہیا چائے بناؤنے آں، چائے پینے آں جی، کیونکہ سردی تے ظاہر جے ہے وا، دھپے وی بیٹھے آں، لیکن ہوا ٹھنڈی چلن ڈئی اے تے بڑا سکون ہویا اے۔ آ جی بھین بھائی چائے پینے، ناشتہ صبح کیتا سی، لیکن تھوڑی جیہی بنائی سی چائے، چلو میں کہیا ہن چائے پینے آں۔ اور ہن اسی جا رہے آں جی بازار، ہن میں ہو گئی ویہلی اور بازار وی کھل گئے ہونے آ، اور جانے آں جی، اور اقرا جتی لے کے آؤنے آں۔ اور ایہہ پوائیاں جی میں چوڑیاں، چوڑیاں والی آئی سی بڈھی۔ ایہہ کل چوڑیاں پوائیاں سی میں، اک بازو چ پوائیاں نیں بس۔ مطلب مینوں چوڑیاں وی نہیں نا چڑھدیاں، میرا ہتھ تھوڑا جیہا ہڈی والا، اور فیر کھلی چوڑی چڑھدی اے تے کھلی وی چنگی نہیں لگدی، اوہ بانہہ چ ایویں چھن چھن کردی رہندی اے۔ کل بڑی اوکھی چوڑی چڑھا کے گئی، اوہ فیر اینا ہتھ درد کرن ڈیا نا، بانہہ نہیں نا پچھے، بانہہ پتلی پتلی، بانہہ موٹی بانہہ ہووے نا تے چوڑی کھلی وی ہووے تے سوہنی لگدی اے۔ اس واسطے میں پواندی بہت گھٹ آں، کوئی ویاہ شادی عید آ تے ایہہ وی بڑی سوچ سمجھ کے پوانے نیں، پواواں نہ پواواں۔ تے کل پوائیاں، میں کہیا چلو تھوڑے جیہے پوا لینے آں، بانہہ بالکل خالی سی۔ اور میں کہیا بہانہ وی اے کہ شادی آئی اے، چلو ایسے بہانے میں کہیا چوڑیاں پوا لینے آں جی۔ اور اک ادھ میرے گھر پئیاں ہوئیاں نیں تے اوہ پا لاں گے تے ویاہ دیکھ لاں گے۔ اسی پہنچ چکے آں جتیاں والی دکان تے۔ اقرا جتی لینی تے جتی پسند کردے آں اور لینے آں جی۔ اور جی اقرا جتی لے آئے آں، میں کہیا دکھانے جی بھین بھائیاں نوں۔ تے دکان تے بڑا رش سی تے اوتھے ہور ویڈیو نہیں بنائی گئی۔ ایہہ ویکھو۔ وی بلیک اے، جیہڑے سوٹ نال مرضی وی پا لو۔ ایہدے تاں بلیک لے لو اور گولڈن، دو کلراں جیہڑا مرضی تسی سوٹ پا لو۔ کئی تے لیندے آ نا کہ سوٹ نال میچ کر کے اوہ جتی لینی اے، ایہہ صحیح اے۔ ٹھیک اے جی اقرا؟ ہاں جی۔ چلو جی، اقرا دی جتی آ گئی اے۔ ہن سوٹ نال دیکھیو جی ویاہ۔ رکھو ایہنوں اندر، شام نوں پایو مہندی تے۔ ایہہ ہے جی آلو۔ آلو میں کردی پئی مولی کش۔ لوکی مولیاں کردے آ تے گاجراں کردے، میں آلو مولی کش کردی۔ میں بنان لگی جی دوپہر دا کھانا، کیونکہ دوپہر the time ہو گیا ہے۔ اور بنان لگی جی میں پکوڑے۔ ایہہ جی پالک، آلو مولی کش کر لئے آ۔ ہن میں کرن لگی جی پیاز۔ میں کہیا چھری نال بڑا ٹائم لگنا ہے تے ایویں ذرا نا جلدی ہو جان گے اور بریک بریک وی ہو جان گے اور فیر پکوڑے وی نا بڑے نرم نرم اور مزیدار بندے نیں۔ کیونکہ شام تے میں کہیا بھئی اودھر جانا شادی تے مہندی تے، شام دی روٹی ساڈی اودھر ہے اور دوپہر دا میں کہیا چلو بھئی پکوڑے بنا لاں گے اور اوہدے نال کھا لاں گے۔ اور پالک بس کٹ لینے آں، پالک اور سبز مرچ وغیرہ جیہڑی پانی ہے، ایہہ سارا کجھ کٹ کے نا فیر بعد چ اک دفعہ دھو لواں گی چھاننے چ پا کے، جیہڑی کوئی مٹی وغیرہ ہوئے گی نکلدی رہے گی۔ آٹا میں گن کے رکھ لیا سی، میں کہیا اونی دیر تک آٹا وی ٹھہر جائے گا، اونی دیر تک میں سامان بنا لواں گی۔ بریک بریک میں کہیا پالک کٹ لینے آں۔ پالک نال ایہہ کہ پکوڑے مزیدار بندے، کرارے بندے نیں۔ آ جی، جس بھین بھائی نے پکوڑے کھانے ہیں جی۔ بس میرے پکوڑے وی بن چلے آ۔ مصالحہ مصولحہ باہر بنا کے، باہر ہی اگ بالی سی، فیر ہوا بہت تیز چلن ڈئی سی۔ میں کہیا باہر نہیں پکنے، میں فیر اندر چلھا لے آئی اور روٹیاں وی پک کے آ گئیاں نیں۔ بس اک پور رہ گیا پکوڑیاں دا اور ایہہ بن گیا جی، ایہہ تیار ہو گئے نیں، بس تھوڑے جیہے رہ گئے نیں، فیر بیٹھ کے کھانے آں جی دوپہر دا کھانا۔ اور جی ماشاءاللہ کھانا کھا لیا سی اور میں برتن وی دھو لئے سی اور میں ہن لاہن لگی جی کپڑے۔ کپڑے ساڈے سکے پئے نیں، ایہہ دیکھو بالکل سک کے کڑک ہوئے نیں۔ میں کہیا لاہ کے نا تے ایہناں نوں رکھدے آں جی۔ وردیاں وی سکیاں وا اور کپڑے استری کراں گے نا شام نوں، نال ہی فیر وردیاں وی استری کر کے رکھ لواں گے۔ بالکل سک گئے سارے۔ گرمی نوں ایہہ بڑا فائدہ جی، ایدھروں کپڑے دھو لو تے ایدھروں سکے۔ اچھا، اک تے جدوں میں ویڈیو بنانی اے، یقین کرو ساڈے ایتھے کوئی آئس کریم ویچن بڑے ہی آندے نیں، میں بڑی تنگ ہوئی پئی ایہناں توں۔ جدوں ویڈیو بنانی، کیمرہ پھڑنا نا، کوئی نہ کوئی لازمی آ، دیکھو آ گیا۔ اور جی میں کپڑے وی لاہ کے تہہ کر کے رکھ آئی آں۔ ہن ہو گیا جی شام the time, میں کہیا کپڑے کڈھدے آں، استری کردے آں، کیونکہ رات نوں جانا جی اسی ویاہ تے۔ تے میں آ کے فیر بہہ گئی ذرا تھوڑی دیر دکان چ، میں کہیا ذرا تھوڑی جیہی ویڈیو بناواں اور بھین بھراواں نال شیئر کراں جیہڑی گل بات ہیگی آ۔ کیونکہ ساڈی اک بھین ہے جی، سسٹر ہے جی، یو کے چ، صدقہ جاریہ۔ ایہہ بھین، پیغام تیرے واسطے آ کہ تسی پردیسی دے چینل جا کے تے تسی کمنٹ کرن ڈئے او، میسج کرن ڈئے او کہ باجی یاسمین ہے یا شاہدہ ہے، کہ ریحانہ اوہناں دے پچھے لگ کے یا اوہناں دا کر کے میرے نال ناراض ہے۔ تے میری بھین، میں کسے نال ناراض نہیں، نہ مینوں کسے نے کہیا وا کہ توں دوسریاں نال ناراض ہو یا کوئی گل بات کوئی نہیں میری ایسی ویسی، میں کسے نال ناراض نہیں آں۔ پہلی گل تے کہ تسی اوہناں دے جا کے ویڈیو تے کمنٹ کرن ڈئے او کہ شینو والیاں دے خلاف ریحانہ گلاں کردی، ناراض، میں اینا ناراض آں۔ میں کسے دے خلاف نہیں آں، میرے خلاف سارے ہی نیں۔ تے اگر توں گل کردی ایں کہ شینو والیاں دے، کیونکہ تسی اوہناں دے زیادہ وی تسی خیر خواہ جے، تسی زیادہ اوہناں نال توجہ کردے جے، اوہناں دی رشتے داری ہووے، اسی کجھ کہہ نہیں سکدے۔ تسی یقین کردے جے کہ ایہہ بہت اچھے لوک آ۔ تے اسی نہیں کردے، کیونکہ سانوں وی پتہ وا کیہڑا اچھا ہے تے کیہڑا برا۔ تسی دور بیٹھے ہو تے یا سانوں پردیسی دا وی پتہ ہے بھئی جو وی ہے وا، اسی کسے دی گل نہیں کردے، نہ اسی برائی کردے آں۔ گل کہندے ہوندے کہ سونہہ دیوو جی دی، نہ پت دی، نہ دھی دی، اپنی بندہ گل کرے، کسے دی وی نہ کرے۔ تے میری بھین، میں تینوں اودوں وی کہیا سی کہ توں میرے نال کوئی گل بات کر لیا کر، توں میری بھین ہے۔ جدوں شینو والے گھر تسی کال کیتی سی، میرے نال سلام دعا کیتی سی، تے تسی کہیا میرے کول ٹائم نہیں ہوندا کہ میں کسے نال گل کراں۔ جے تہاڈے کول میری بھین ٹائم نہیں ہے تے فیر تسی جا کے دوسرے ویڈیو تے تسی کمنٹ کرو۔ باقی رہ گئی شینو والی یا کی کہندے اکرم ہو گیا یا پردیسی فیملی ہے، اسی سب نوں جاندے آں۔ اسی کسے دی گل ہی نہیں کردے، نہ کرنی چاہیدی انسان نوں، اپنی کرنی چاہیدی۔ میں تے اتنی گل جاندی، ساڈے کول اینا ٹائم ہی نہیں ہے کہ اسی اٹھ کے کسے دے کہن تے یا اوویں ویڈیو لائیے۔ ساڈے کول اینا دماغ خرچ نہیں ہوندا۔ مینوں تے ویسے ہی ویکھ کے سن کے ٹینشن ہو گئی بھئی مینوں تے کسے نے وی نہیں کہیا کہ توں اوہدے نال گل بات کیوں کردی ایں یا ناراض آ۔ مینوں کسے نے کہیا۔ میری بھین، جیہڑی گل بات آ نا، ہاں، جیہڑے پیسے میں ایہدے کول لئے سی نا 5000، تہانوں ایہنے کال کیتی، تسی ایہہ کہہ سکدے سی کہ بھائی تینوں ریحانہ نے پیسے تیرے کول لئے آ نا، تے کوئی گل نہیں، توں ویکھ تینوں دے دے گی۔ تے لیکن نہیں، تسی اگے توں اگے اوہناں نال جا کے باجی ہوناں نال تسی فون کیتا کہ لے بھئی ریحانہ پیسے نہیں دیندی۔ تے جتھے میری بھین 5000 میں دے دتا نا، اگر 10 وی ہوندا نا تے میں اوہ وی دے دینا سی۔ اللہ معافی دیوے، میں کسے دے کھا کے راضی نہیں۔ میں اوہدے کول ادھارے لئے سی، میں منت کیتی سی کہ میں تیرے واپس دیاں گی۔ اوہنے ایتھوں تک گل چڑھائی تے توں مینوں اپنے دل وچ برا بھلا سوچیا بئی ایہدے نال چنگی نہیں اے، ایویں صرف اوہی چنگے آ۔ تے چلو اوہی چنگے سہی، مینوں سچائیاں دین دی میری بھین کوئی ضرورت نہیں اے، تے نہ میری کوئی کسے قسم دی کوئی گل کرے، نہ کوئی ویڈیو چ، نہ کوئی کمنٹ چ، کوئی ضرورت نہیں اے۔ میرے کول نک سر کھپائی، نہ آپاں کسے دی کردے آں۔ اینا کو میری بھین تینوں میں سنیہا دینا سی۔ اگر تینوں بہتی ٹینشن سی نا، توں مینوں سدھی گل پچھ لیندی کہ ہاں بئی کیہڑی ناراضگی، میرے نال تاں کوئی گل ہی نہیں اے تیری میری، کوئی کال تے نہ لینا نہ دینا۔ پہلے توں مینوں میسج کردی سی، ہن تاں کدی توں اوہ وی نہیں کیتا۔ تے اللہ رحم کرے، کوئی مسئلہ نہیں آ۔ تے میری بھین کسے نوں جا کے کمنٹ نہ کر، جیہدے نال گل کرنی اوہدے نال کر۔ تے ٹھیک آ، اللہ پاک تہانوں خوش رکھے۔ او جی میں ہن کپڑے تہہ لا کے اندر رکھاں، جیہڑے استری کرنیاں وردیاں اوہ سائیڈ تے کر۔ کھانسی آن لگ گئی۔ میں فیر ایہو کہواں گی میری بھین، مینوں میری نہ بھین یاسمین نے کوئی گل کیتی اے، نہ کیتی باجی شاہدہ نے کہ توں اوہناں نال ناراض ہو یا کوئی گل بات کوئی اوہناں نے نہیں کیتی، نہ اللہ رحم کرے۔ اور نہ توں وی جا کے کسے نال کمنٹ کر، نہ گل بات۔ میری بھین ایویں ٹینشن لوو نہ دوو، سوشل میڈیا صرف ٹینشن اے، کیونکہ اسیں آ کے دیکھ چکے آں۔ گلاں وا جنیاں مرضی کر لو، کچھ نہیں لبھدا ایہدے وچ۔ ایہہ حساب آ، تسیں جنی مرضی پانی چ مدھانی مار لو، اوہ لسی نہیں بندی، کوئی فائدہ ہی نہیں اے۔ جنیاں منہ چوں کڈھو گے نا، تہاڈے منہ چ نہیں پینی۔ میری بھین، کوئی فائدہ نہیں اے۔ نہ میں کسے نال ناراض آں، نہ مینوں کسے نے کہیا۔ جیہڑی کوئی گل، کسے نوں گلہ شکوہ نا، اوہ میرے نال بلا جھجھک، میں پہلے وی کہیا سی کہ میرا نمبر ہر پاسے ہی اے، ہر بندے کول آ، تے میرے نال رابطہ کرو، جیہڑی گل بات نا میرے نال کرو۔ کوئی ضرورت نہیں اے میری بھین کسے نال وی کرن دی۔ ٹھیک اے جی بھین بھراؤ، ایہہ تہاڈی اج دی ویڈیو سی۔ اگر میری کوئی گل بری لگی ہووے تاں میں معذرت کردی آں۔ ایہہ ساڈا اج دا ولاگ جی۔ جے پسند آیا ہووے تاں لائک شیئر کریو۔ جو وی میرے بھین بھائی پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نا، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔